السلام علیکم دوستو، فیصل پردیسی ٹی وی دے اندر خوش آمدید. میں تیرا دوست فیصل پردیسی. انتظار دیاں کڑیاں ختم ہوئیاں، کل وہ میچ ہو گیا جدا سب نو انتظار سی، پاک لاہور گروپ ورسز پاک نیشنل دن پٹوار گروپ. ہر سال ہر سیزن ایک وڈا میچ ہوندا ہے انہاں دونوں گروپاں دے درمیان، تے کل ہویا تے چنگا میچ ہویا، چنگے جانور شو کیتے دونوں گروپاں نے. زیادہ میچ دے اندر انٹرسٹ ادو پیدا ہویا جدو پاک گجر گروپ نے فل تاون کیتا پاک لاہور گروپ نے. چودھری فواد علی گجر صاحب دا فل تاون سی بہو امجد بٹ صاحب نو. چودھری فواد علی گجر صاحب نے تاون کر کے دس چھڑیا کہ اس طرح یاری نبھائی دی آ، اس طرح کسے گروپ دے نال تاون کری دا وا. پاک گجر گروپ دے جی پانچ جانور شو ہوئے میچ دے اندر. اس ویڈیو دے اندر تہن دکھاواں گے ڈان جنہیں دس چھڑیا کہ واقعی میں چیمپئن ڈان ہاں، تے ڈون نے گیم کر کے دکھائی. مبارکباد پیش کردے ہیں چودھری فواد علی گجر صاحب نو. ویڈیو دے اندر تسی دیکھو گے چودھری فواد علی گجر صاحب میدان دے اندر موجود آ ڈان دے نال، تے ڈان نے دس چھڑیا تے انتظار دیاں کڑیاں ختم ہوئیاں. پوری دنیا نے ویکھیا کہ واقعی ڈان چیمپئن آ، ڈون نے لڑ کے دس چھڑیا. پھر اگین مبارکباد پاک لاہور گروپ نو، پاک گجر گروپ نو، بہو امجد بٹ صاحب نو، چودھری فواد علی گجر صاحب نو. میچ جتن تے وی تے ڈان جتن دے وی لکھ لکھ مبارکاں. تہانوں ڈان دکھاندے جی، چیمپئن ڈان پاکستان دا جڑا نمبر ون تے جا رہا جی، چیمپئن ڈان او تہانوں دکھاندے. دوستو فواد علی گجر صاحب دی خواہش سی کہ یوری دے نال ساڈا کتا گانڈی ہووے. اس بارے چ مشاورت وی ہوئی ہے لیکن یوری انفٹ سی. شانمیر وار صاحب نے کہا جی ساڈا کتا انفٹ آ، تے اسی تہانوں ڈان دے اتنے چنگا کتا لاندے ہاں. ڈان دے اتنے پھر دو میچ کے تین میچ ونر چودھری حفیظ والا کتا انہوں نے لایا جی، وہ گیم ہوئی، ایک دو منٹ ہی گیم چلی ہے. اس تو بعد ڈان چیمپئن، ڈان نے انہوں ایک دو منٹ دے وچ فنش کرتا. تہن دکھانے ڈان تو بڑا آؤٹ کلاس کتا جی، چودھری فواد علی گجر صاحب کا تہن دکھانے. تو انتظار دیاں کڑیاں ختم، ڈان دیکھو انجوائے کرو. چیمپئن ڈان آ گیا جی، اے ڈان ڈان پتر چودھری
I'm going to go to the hospital.